السلام علیکم حاضرین و ناظرین، اج دی اس ادبی نشست وچ جیہڑے دوست کول اسی موجود ہاں، لالیاں دی دھرتی توں انہاں دا تعلق ہے۔ قاری عبدالرحمن رضوان صاحب دے خوبصورت شاگرد ہن۔ تصدق حسین گلشن صاحب بہت اچھے لفظاں دے مالک ہن، بہت اچھی عطا ہے بھائی جان تے اللہ رب العزت دی۔ تے آؤ تہانوں انہاں دا کلام سنویندے ہیں۔ امید ہے تساں محظوظ ہوسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ الحمدللہ سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی مشتاق حسرت دی بڑی کاوش، تساں سانوں ٹائم دتا ہے۔ حمدیہ اک شعر ہے۔ ہتھ دتے جدن دے ہتھاں وچ، کدی آیا غم شم کوئی نہیں۔ کیا بات۔ ہتھ دتے جدن دے ہتھاں وچ، کدی آیا غم شم کوئی نہیں۔ ہاں۔ انہاں دی ذات دا کرم ہے، غیراں دا ساتھے چلدا دم شم کوئی نہیں۔ کیا۔ اور میرا دعویٰ ہے گلشن غیر دے ساویں، ہویا سر کدی خم شم کوئی نہیں۔ ہاں۔ میرے مرشد لئی تقدیراں ٹالن، اللہ جاندا ہے کم شم کوئی نہیں۔ اور شعر ہے کہ اساں وقت نبھایا ہے چپ کر کے، جمع گلشن زر نہیں کیتی۔ کیا۔ اساں وقت نبھایا ہے چپ کر کے، جمع گلشن زر نہیں کیتی۔ وت سوچ دے صحن پاکیزہ وچ رکھی کدی نہیں سجن پلیتی۔ جی۔ اور گلہ سجن دا منہ چوں کڈھیا ہی نہیں، اساں آپ زبان چا سیتی۔ جیہڑی پڑھن توں پہل قضا ہو جاوے، او قطعاً نماز نہیں کیتی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور شعر ہے کہ ساتھ جے تائیں بخت مثالی ہا، بڑا وقت سہانا رہیا ہے۔ کیا بات۔ ساتھ جے تائیں بخت مثالی ہا، بڑا وقت سہانا رہیا ہے۔ اس دور وچ مخلص لگدیاں دا ساڈے کول خزانہ رہیا ہے۔ جی۔ اور ساڈے ملن دے کیتے سونہہ رب دی، ہر بشر دیوانہ رہیا ہے۔ ہتھی گلشن بخت دی پرچی ہائی، تائیں مگر زمانہ رہیا ہے۔ کیا۔ معاشرے دا اک شعر ہے کہ رتوں گلشن پتلیاں ہو گئیاں ہن، تائیں ہو گئے سوگ ملوٹے۔ ہاں۔ رتوں گلشن پتلیاں ہو گئیاں ہن، تائیں ہو گئے روگ ملوٹے۔ احساس جہان توں ٹر گیا ہے، ہن دسدن سوگ ملوٹے۔ کیا بات۔ اور کسے بزم دے وچ، کسے محفل وچ گھتے کدی نہیں بھوگ ملوٹے۔ جیہدا اپنا اندر ملوٹا ہووے، اوہنوں دسدن لوگ ملوٹے۔ کیا بات۔ اے رب اکبر، وڈی منت کرینا، کوئی انج دا رستہ نکلے۔ ہاں۔ اوہدی نفرت چوں اج الفت دا گلشن گلدستہ نکلے۔ کیا بات۔ اونج وقت دا یوسف بہوں مہنگا ہے، میرے کان تاں سستا نکلے۔ تیرا شکر کریساں ہجراں دا میرے گل چوں پھستا نکلے۔ کیا بات۔ اور اقرار کدیں انکار کدیں، پراں ونج دو ونکیا سجنا۔ توں بشر دے وانگوں گل گل توں میں کدی نوں تلکیا سجنا۔ میرا پیار سمجھ یا کائی مجبوری، توں جدن وی جھنکیا سجنا۔ ساڈا گلشن دل بھاویں ریت دا ہا، تاں وی کدی نوں کنکیا سجنا۔ اور ممنون آں کہیں دیاں زلفاں دا، دھپ ہاڑ دی سڑدی پئی آ۔ ہاں۔ ممنون آں کہیں دیاں زلفاں دا، دھپ ہاڑ دی سڑدی پئی آ۔ تنہائی دے ریگستان دے وچ ہر شام اجڑدی پئی آ۔ ہاں۔ مینوں کملا سمجھ کے خلقت ساری، ہاں، سولی ہجر دی چڑھدی پئی آ۔ جھٹ گلشن سجن نہ ہتھ نپدے، مخلوق لتڑدی پئی آ۔ اچھا، کیا بات۔ اور کاں سک گئے یکدم بیلیاں چوں، گئی لکن دی جا جداں مونجھ بھج گئی۔ ہاں۔ کاں سک گئے یکدم بیلیاں چوں، گئی لکن دی جا جداں مونجھ بھج گئی۔ ہاں۔ کسے حد تائیں گلشن ٹھیک ہویا ہے، اتھوں ڈر مک گئے، اتھوں سنج بھج گئی۔ ہاں۔ اور پھٹے ڈار تاں رونق چہریاں توں، کجھ انج بھج گئی، کجھ اونج بھج گئی۔ میرے وقت توں پہلے پر ڈھہ گئے، میرے چگن توں پہلے چنج بھج گئی۔ کیا۔ اور اک معرفت دا شعر ہے۔ جی۔ کہ متلاشی گلشن حق دا ہاں، کائنات دے ناپ نوں لبھنا ہے۔ متلاشی گلشن حق دا ہاں، کائنات دے ناپ نوں لبھنا اے، رکھ سامنے کن دے مطلب نوں، وت اپنے آپ نوں لبھنا اے۔ اور جیہڑا دل اچ بہہ کے عدل کریندا اے، اوہدی خاص سنجاپ نوں لبھنا اے۔ میں روح تے بت دا آپس وچ ہویا جدن ملاپ نوں لبھنا اے۔ کیا؟ اور اوہے اکھ دی پہنچ توں دور ہو گئے ہن جیہڑے ڈھیر قریب ہن دل دے۔ اوہے اکھ دی پہنچ توں دور ہو گئے ہن جیہڑے ڈھیر قریب ہن دل دے۔ اوہ لا گئے مرض وچھوڑیاں دی جیہڑے فقط طبیب ہن دل دے۔ اور میرا وسدا گلشن اجڑ گیا ہے جو ہمدرد رقیب ہن دل دے۔ تائیں ہن مقسوم تے رو بانا کیڈے غلط نصیب ہن دل دے۔ شعر اک، بیمار عیادت کان سدیندے لقمان وطن تے ہاٹا۔ ہاں۔ میری روح پریشان ای سونہہ رب دی تیرے کان وطن تے ہاٹا۔ اگ لا پردیس دی شاہیاں نوں میرا مان وطن تے ہاٹا۔ پئی جان نکلدی اے گلشن دی میری جان وطن تے ہاٹا۔ میرے بھائی حسرت، کہ اکھیاں دی ضد آئی نہیں تکنا، دل مڑ مجبور چا کیتا۔ کیا بات۔ بھن چھڈیا اے روزہ زندگی دا، ہر شکوہ دور چا کیتا۔ کیا بات۔ بھاویں گلشن ساڈے جیون دا، انہاں ختم سرور چا کیتا۔ اعزاز سمجھ کے لگدیاں دا، ہر دکھ منظور چا کیتا۔ کیا بات۔ بس۔ والسلام۔